لو جی، بکرا ہن ذبح کر لیا وا، کھالے دی لاہ رہے آ چک کے، کول لے کے۔ تے جدوں فیر پوری لاہ تی اے تے فیر دکھاؤندے آں۔ چلو۔ کھلایا میری آواز وچ ہی آ۔ ایہہ بھائی کھل لئی آ لاہ ایہدی، تے ہن دھو کے تے ایہدا اندر پیٹا چیک کرنا۔ کھلاری کلیجی کڈھنی آ تے اوہ جیہڑی آ اوہ ایہدے وچ پاؤنی آ۔ ذرا ایہہ کر کے ذرا ایہنوں صاف کر لئیے، دھو دھو لئیے چنگی طرح۔ تے ماشاءاللہ بکرا ٹھیک آ، گھر دا پلیا فیر۔ بکرا جیہڑا کٹ کے تے گوشت تے لاری کلیجی تے ایہدی ساری علیحدہ علیحدہ کر دتی۔ آہ جی، ایہہ گوشت وا، گوشت دے وچ لا لے، باقی گوشت اندر لا دتا، اوہ وی تہانوں وکھاؤندے۔ آ جاؤ۔ ایہدا تے کھنگھ لگ گئی آ۔ میں وڈی بن بھی نہیں آتی۔ میں گھر لے کے آنا۔ گوشت اسیں کٹ کٹ کے لیاندا وا، ہن ایہدے چھوٹے چھوٹے پیس کرنے آ تے گوشت بناؤنا۔ پہلوں بناواں گے کھلاری کلیجی، تاکہ ختم دی روٹی تیار ہو سکے۔ باقی بنا کے تہانوں وکھاؤندے آں۔ شروع کر دے۔ لو جی، کھلاری کلیجی دے ہن ڈے پئے آں چھوٹے چھوٹے پیس کرن، تاکہ ایہنوں پکاؤن لئی ریڈی کیتا جاوے۔ ایہہ تہاڈے سامنے تیار کر رہے آں۔ انشاءاللہ ٹھیک 5-7 منٹاں بعد ایہہ تیار ہو جانی آ۔ فیر ایہہ پکاؤن دے قابل ہو جائے گی۔ فیر انشاءاللہ ایہنوں ختم لئی تیار کیتا جائے گا۔ تے ایہہ ویکھو، ایداں کٹ کے چھوٹے چھوٹے پیس کر کے آپاں۔ لو جی، کھلاری کلیجی تیار ہو گئی آ۔ ہن ایہنوں پکاؤنا وا، پکا کے ایہدا دینا ہن ختم۔ تے پکاؤن لئی تیار وا تے لے کے چلدے آں، ہانڈی چ پاؤندے آں تے فیر ملنے آں جے گوشت بندا۔ لو جی، گوشت بن کے تے تیار ہو گیا وا تے مکس کر دتا سارا گوشت۔ ہن ایہدے بنائے جان گے حصے۔ حصے بناؤن توں بعد فیر ایہنوں ونڈیا جائے گا۔ جیہڑا غریباں مسکیناں دا اوہ علیحدہ کر دتا جائے گا، جیہڑا گھر دا رشتے داراں دا اوہ علیحدہ کر دتا جائے گا۔ من شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد. لو جی، ختم لیا دعا تے روٹی دا ہن ٹائم ہو گیا، روٹی ہن کھان لگے آں۔ سالن پا لیا وا، روٹی کھانے آں تے فیر ونڈ وٹائیے دا کم ہونا شروع۔ لو جی، گوشت دے کر لیا تن حصے، ٹھیک آ۔ اک غریباں مسکیناں لئی، اک رشتے دار ماڑے جیہڑے آ اوہناں لئی آ، اک مطلب تناں دے وچوں اک گھر لئی، تن حصے کر لئے اسیں۔ تے ایہہ قربانی دا مقصد آ۔ ایہہ ہن سنت ابراہیمی مکمل ہو گئی آ، سارا کجھ۔ ہن انشاءاللہ ایہنوں ونڈاں گے لوکاں دے گھر، ماڑے گھراں دے وچ جیہڑے ہن اوہناں دے گھر دیاں گے۔ ویڈیو چنگی لگے تے لائک تے شیئر کریو، چینل نوں سبسکرائب کرو تے ویر نوں دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔